حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میری امت نو رمضان شریف دی شان دا پتہ چل جاندا تاں خواہشاں تے آرزواں کردے کہ کاش کدی پورا سال ہی رمضان شریف ہوندا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، رمضان شریف دے آن تے جیڑا خوشی کرے گا تے جیڑا رمضان شریف دے جان تے پریشان ہوئے گا وہ گناہاں تو انج پاک ہو جاوے گا جس طرح پیدا ہون وقت گناہاں تو پاک سی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جیڑا روزے دار دا روزہ افطار کرائے گا اس نو روزہ دار جتنا ثواب ملے گا، اور روزے دار دے روزے دے وچ کمی بھی نہیں آوے گی۔ جس طرح حضرت یعقوب علیہ السلام نو 12 بیٹیاں دے وچوں سب تو زیادہ پیار حضرت یوسف علیہ السلام دے نال سی، اسی طرح اللہ تبارک تعالیٰ نو 12 مہینیاں دے وچوں سب تو پیارا مہینہ رمضان شریف دا پیارا وے۔ سب مہینیاں نالوں زیادہ پیار اللہ تبارک تعالیٰ رمضان شریف دے نال کردے نے۔ حضرت یوسف علیہ السلام دے 11 بھائیاں نو معاف کیتا، اسی طرح اللہ تبارک تعالیٰ رمضان شریف دی برکت دے نال 11 مہینیاں دے گناہ اللہ تبارک تعالیٰ معاف فرمائے گا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اللہ تبارک تعالیٰ رمضان شریف دی برکت دے نال نیکیاں دا اجر ثواب کئی گنا ودا دیندے نے۔ اسی طرح اللہ تبارک تعالیٰ فرماندے نے کہ روزہ میرے واسطے بھی آؤ، روزے دا اجر ثواب میں خود ہی روزے دار نوں عطا فرماواں گا۔ بروز قیامت ذرے ذرے دا حساب کتاب ہوئے گا۔ فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ ذرے ذرے دا حساب کتاب ہوئے گا۔ لوگ اس پریشانی دے عالم دے وچ ہون گے کہ اج ساڈے نال کی بنے گا۔ ذرے ذرے دا حساب کتاب ہونا میں وَالْوَزْنُ يَوْمَئِذٍ الْحَقُّ، نیکیاں جڑیاں نے نیکیاں بدیاں توڑیاں جان گیاں، آج کی بنے گا۔ ہر کوئی اس پریشانی دے عالم دے وچ ہوئے گا، لیکن کچھ لوگ ایسے ہون گے کہ جڑے طرح طرح دے کھانے کھا رہے ہون گے۔ لوگ عرض کرن گے، یا اللہ یہ کون نے؟ اللہ تبارک تعالیٰ فرمائے گا، دنیا دے وچ اے صبر کردے سن، اے روزے رکھدے سن، اللہ تبارک تعالیٰ صبر کرن آلیاں نوں بے حساب اجر عطا فرما دے نے۔ اللہ تبارک تعالیٰ فرمائے گا کہ جیڑا میری رضا دی خاطر صبر کر دے، صبر دی نال روزے رکھدا وے، اللہ پاک فرما دے نے کہ انما یوفی الصابرون اجرہم بغیر حساب، انہاں نوں میں بے حساب اجر عطا فرمانا نا۔ حضرت موسیٰ علیہ السلام آپ نوں اللہ تبارک تعالیٰ نے بڑی شان عطا فرمائی۔ اللہ تبارک تعالیٰ حضرت موسیٰ علیہ السلام دے نال حمد کلام ہوندے نے۔ اللہ تبارک تعالیٰ قرآن پاک دے بھی فرما دے نے، تِلْکَ الرُّسُلُ فَضَّلْنَا بَعْضَهُمْ عَلَىٰ بَعْضٍ منہم من کلم اللہ ورفع بعضهم درجات۔
کہ انبیاء اور رسول نوں درجے بدرجے شانہ عطا فرمائیاں نے، شانہ عطا فرمائیاں نے۔ انبیاء دے وچوں کسی دے نال تے میں کلام کرنا وا، کہ کسی دے نال میں کلام کرنا وا تے کسی انبیاء اور رسول نوں اس تو بھی درجے تے شانہ وعد عطا فرمائیاں نے۔ کہ اللہ تبارک تعالیٰ حضرت موسیٰ علیہ السلام دے نال کلام فرما دے نے، تے حضرت موسیٰ علیہ السلام نے ناز فرمایا کہ اے باری الہ تیری کیڑی شان میرے تے، تیرا کیڑا کرم، جس طرح مینوں شان ملی، مینوں مقام ملیا، مینوں اجر ملیا، ایسا اجر تے ایسی شان تے کسی دی نہیں ہوئے گی۔ اللہ تبارک تعالیٰ نے فرمایا کہ اے موسیٰ بے شک تیری شان، تیرا مقام، تینوں عزت مرتبہ مقام بڑا ملیا، لیکن میرے محبوب دی امت ہوئے گی۔ اے موسیٰ جدوں تیرے نال میں کلام کرنا وا تو تیرے اور میرے درمیان 70,000 پردے جڑے نے حائل ہوندے نے۔ اے موسیٰ میرے محبوب دی امت ہوئے گی، رمضان شریف دا مہینہ ہوئے گا، او روزہ رکھ کے جدوں افطاری دی انتظار دے وچ بیٹھن گے، اے موسیٰ تیرے اور میرے درمیان 70,000 پردے ہوندے نے۔ جدوں وہ افطاری دی انتظار دے وچ بیٹھے ہون گے، افطاری دے وقت انہاں دے اور میرے درمیان سارے پردے اٹھ جان گے، انہاں دے اور میرے درمیان کوئی پردہ نہیں ہوئے گا۔ آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔